اللہ نے بڑے بڑے گناہگاراں بڑے بڑے سیاہگاراں معاف کر چھڑیا تے کوئی بندہ گناہ کر لے کسے نو گناہ دا تانا نہ دیا کر کسے دے اندر کمزوریاں ہون انہاں کمزوریاں دا تانا نہ دیا کر ایتے پانچے کوئی نمازاں پڑھن لگ جائے اسی فتوے لانے شروع کر دینے ایتے گناہگار ہے ایتے جہنم اندر جائے گا میں جنت اندر جانا ہے اے جنت اندر نہیں جا سکدا اے جنت جہنم دے فیصلے کرنے اوے تیرے میرے اختیارات اندر نہیں اے اللہ دی جنت دے فیصلے کرنے اللہ دی جہنم دے فیصلے کرنے او میرے مالک دے ہاتھ اندر بندہ نہیں کر سکدا ایتے ماڑا جا گناہ ویکھ لینا تو تے جنت اندر جا ہی نہیں سکدا تو تے جہنم اندر جانا ہے کسے گناہگار نو گناہ دی وجہ دے نال تانا نہ ماریا کر کسے خطاگار نو او دیاں خطاواں دی بنا اتے اونوں تانا نہ ماریا کر کوئی جناب والا گناہگار ہے تے او دے واسطے دعا کریا کر اونوں نصیحت کریا کر اوے بڑے بڑے گناہگار سن بڑے بڑے شرک کرن والے سن بڑے بڑے قتل کرن والے سن اللہ دی بارگاہ اندر آئے نے اللہ نے سارے نو معاف کر چھڑیا بڑے بڑے گناہگار آئے تے بڑے بڑے آکڑ خاں بھی آئے جنہاں نے اللہ دے سامنے اپنے سر نو نیواں نہیں کیتا سر نو نہیں جھکایا اللہ نے رہندی دنیا تک عبرت دا نشان بنا چھڑیا اللہ نے رہندی دنیا تک عبرت دا نشان بنایا اور کل قیامت دا دن ہوئے گا او لوگ جہنمیاں دے اگے اگے ہون گے تے او سربراہ ہون گے سربراہ بن کر کے جہنم دے ایندھن بن جان گے بڑے بڑے آگڑ خاں غرور کرن والے اور میرے پیغمبروں جناب والا جھٹلان والے انہاں دے اندر ایک گناہگار ایسا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او گناہگار ایسا بندہ ہے او دے کول موت دا فرشتہ آیا موت دے فرشتے نے دی روح نو قبض کیتا جدو دی روح نو قبض کیتا گیا ہے اینو قبر دے اندر لے کر کے جایا گیا قبر دے اندر دے کول سوال و جواب ہوئے نے اینو پوچھا گیا ہے اوے بندیا کیا تیرا کوئی ایسا عمل ہے کیا کوئی ایک بھی تیرا ایسا عمل ہے جیڑا آج عمل پیش کر دے رب تینو معاف کر دے گا رب تینو معاف کر دے گا اپنے عمال ول ویکھیا کوئی نیکی نظر نہ آئی ایک کہنے لگیا پھر تلاش کر شاید کوئی نیکی مل جائے اللہ تینو معاف کر دے اللہ تینو جنت دے دین گے کوئی ایک عمل دیکھ لے کوئی ایک نیکی دیکھ لے اے دیکھ دائے دیکھ دیاں سوچ دیاں اے دے دل اندر آیا کہنے لگیا میرے کول ہور تے عمل کوئی نہیں سارے گناہاں دے پلڑے سے ساری خطاکاراں زمین تو لے کر کے آسمان تلک ساری خطاواں لیکن ایک نیکی ہے ایک عمل ایسا ہے میں جناب والا کاروبار کریا کردا سا تے لین دین لوگاں دے نال کریا کردا تے جے دے نال میں لین دین کریا کردا انہاں نو میں مہلت دے دیا کردا اگر کوئی پیسے والا بندہ ہے انہوں میں مہلت دے دیا کردا وقت آ جاندا پیسیاں دا وقت آ جاندا وعدے دا وقت آ جاندا میں لوگاں کول جاندا تے جا کر کے پوچھدا لے آؤ بھائی پیسے لے آؤ وعدے دا وقت آ گیا ہے لوگ کیا کردے سن پیسے نہیں پھر دوبارہ آیا